انہوں مٹان کی کوشش کرے گا وہ خود مٹ جائے گا، خود پاش پاش ہو جائے گا، کیونکہ جی دی حفاظت اللہ کرے او دا کوئی کچھ بگاڑ سکتا۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے۔ آتے نا جنہوں اللہ رکھے انہوں کون چکھے۔ تے عالم تخیلات عرض کریے رب ذوالجلال کسی کوٹھی دی، کسی مکان دی، کسی جگہ دی کوئی حفاظت کرنی ہوئے تو تے پہرے دار کھلوتا ہے، دن رات چوکی دار کھلوتا رہتا ہے تاکہ کوئی ڈیوٹیاں بدل دیاں رہ دیاں نے تاکہ کوئی ایتھے نقصان نہ پہنچا سکے۔ تے کیا تو سونے یا تینوں نیند آندھی ہے یا کس طرح حفاظت فرمانے؟ اللہ فرمانا سینہ تم ولا نوم، تسی سوڑ دی گل کر دیو میں نے تے کدی اونگ بھی نہیں آئی، اچھی کہہ دیو نا۔ حضرات دی وقار توجہ، اسلام نو مٹان والے بڑے آئے، بڑے نے کوشش کی تھی اسلام نو مٹان دی، مگر جنہوں اللہ بلند و بالا کرے انہوں کوئی مٹا سکتا بھئی یہ اٹھ کے جان کی کوشش نہ کرنا۔ میں ایک منٹ ذرا صبر کرنا، اگر کسی جانا ہے تو چلا جائے۔ سارے بیٹھو گے انشاءاللہ تو کہہ دو، اگر کسی جانا تھوڑا جا اشارہ دے کے جائے تاکہ میں نے حوصلہ دے۔ وہ دی وجہ بھی باہر جا کے موبائل دے آرے لگ جاؤ گے، کسی دی چگلی، کسی دی بخیلی، کوئی سگڑ پین لگ جائے گا، کوئی گپاچ مبتلا ہو جائے گا، کوئی فلم دے آرے لگ جائے گا، کوئی کسی ایتھے ایک اللہ دا کارے تے رب دی رحمت وس دی ہے تے مینوں تواڈے نال محبت ہے اس وجہ نال کہ تسی میرے نبی دے غلام ہو۔ تے جیدے نال محبت ہوئے بندہ چاہتا نہیں کہ رحمت جو اٹھ کے زامت جائے۔ اے یقیناً ساڈا بیٹھنا فرشتے برابر نامہ اعمال وچ نیکیاں لکھ دینے پہ۔ حضرات بڑے بڑے اسلام کو مٹان والے آئے، ایک کو ہے جلال الدین اکبر بادشاہ ہے۔ جلال الدین اکبر ہمایوں دا بیٹا سی تے بابر دا پوتا سی اور جہانگیر دا باپ سی، شاہ جہاں دا دادا سی۔ جلال الدین اکبر اے ہویا تے مسلمانہ دے کر پیدا، جوانی بھی انہیں اسی طرح ہی مسلمانی چ لگائی۔ جدو یہ بادشاہ بنیا آپ جاہل تے انپڑھ سی، لیکن یہ جتنی بھی کابینہ سی وہ سارے ہندو سن۔ جلال الدین اکبر دا وزیر اعظم بھی ہندو سی، یہ وزیر خزانہ بھی ہندو سی، اور راجہ مان سنگھ یہ فوجاں دا چیف کمانڈر سی، چیف کمانڈر۔ اور مسلمانہ دے اندر دو نام نے، ایک ابو الفضل ایک فیضی، اے دو اس ویلے دے جید عالم دین سن، ایڈے وڈے عالم سن کہ ابو الفضل دے متعلق آؤندا ہے کہ اگر فارسی دے اندر ایک فکرہ لکھدا سی تے 8 دن اس فکرے دی تفسیر لکھدا رہندا سی، 8 ورقے پر ہو جاندے سن مگر دا فکرہ مکمل نہیں سی ہوندا۔ فیضی جڑا انہیں قرآن پاک دی تفسیر لکھی تے پوری تفسیر دے وچ انہیں بغیر نقطے تو پوری تفسیر لکھی، یعنی کسے حرف دے اتے تھلے نقطہ نہیں انہیں پایا، قرآن پاک دی پوری تفسیر لکھی۔ ایڈے وڈے عالم سن، لیکن انہاں تے دنیا دا لالچ آ گیا، دنیا دی ہوس وچ مبتلا ہو گئے۔
اے خوش آمدید علماء بن گئے کہ جیڑا بھی بادشاہ ہے انہوں خوش آمدید کہو، جیڑا بادشاہ ہے بھی تعریف کرو۔ حضرات ایسے بڑے عالم دین لیکن علماء سو بن گئے۔ حضرات انہاں دے اوتے بدبختی چھا گئی کہ دنیا دی حوث اور لالچ واسطے، دنیا دی ظاہری عزت پان واسطے انہاں نے جلال الدین اکبر دا ذہن خراب کرنا شروع کر دیتا۔ توجہ ذرا گل سمجھن والی اس وقت سمجھا رہے ہیں۔ انہوں نے جلال الدین اکبر نو کیا کہ پہلے جڑے نبی سن 1000 سال دے بعد نبی بدلدا سی، اور 1000 سال دے بعد نبی شریعت نبی کتاب آتی سی، لہذا 1000 سال ہو گئے اور شریعت پرانی ہو گئی ہے، ایک قرآن مجید کتاب پرانی ہو گئی ہے، ایک قوانین پرانے ہو گئے نے، لہذا نواں دین تے نوی کتاب ہونی چاہیے۔ ہندو سکھ تے عیسائی وہ دیکھے اس گل چ خوش ہیں۔ انہوں نے جدو علماء سو نے ابو الفضل تے فیضی نے جدو یہ تھوڑی جی آواز دیتی تے جلال الدین اکبر جڑا ہے اے فوراً میدان اتر آیا۔ انہوں تے ہوا ملن دی دیر سی، انہیں کہا ٹھیک ہے بالکل صحیح ہے۔ انہوں نے ایک کتاب لکھی ابو الفضل اور فیضی نے جڑے علماء سن مسلمان، وہ دے اندر انہوں نے لکھیا کہ گائے دا ذبیحہ جڑا ہے وہ حرام ہے، جو کہ شریعت مصطفیٰ چ گاں دا ذبیحہ حرام، ہندوؤں نو راضی کرن واسطے انہوں نے کہا گاں ذبح کرنی حرام ہے۔ انہوں نے کہا خنزیر دا گوشت کھانا جائز ہے، خنزیر دے گوشت دیاں دکاناں لگ جان۔ انہوں نے کہا شراب خانے دی اڈی اور دکاناں شراب دیاں کھلنیاں چاہیے نے۔ انہوں نے کہا جڑیاں مسجداں نے یہ پرانیاں ہو گئی نے، انہوں نے شہید کر دیتا جائے۔ حضرات گانے بجانے دے رواج میں انہوں نے عام ترجیح دینی شروع کر دیتی ہے۔ اس گل تو پتہ ہی چلیا پاویں عالم دین ہوئے یا کوئی پیر فقیر ہوئے یا کوئی جتنا بھی متقی پرہیزگار ہوئے، جدو مرد ہے لالچ چاہ کے مرد ہے۔ اس گل نو سمجھو، فرعون نمرود کبھی خدائی کا دعویٰ نہ کر دے اگر انہوں کو دولت نہ ہوگی۔ جدو انہوں نے کہا ساڑھے کو دولت دے انبار میں نوکر چاکر ریل بیل کھبے سجے طاقت ہی ساڑھی ہے، کسی دی جرت نہیں کہ کوئی ساڑھے بیوف کر سکے، اتنی دولت اتنی طاقت۔ انہوں نے دولت دے نشے دے اندر خدائی کا دعویٰ کر لیا، تو پتہ چلیا کہ بندہ گمراہ دولت دی وجہ نہ ہوتا ہے۔ ایک بزرگ سن پیر صاحب سن، آپ وہ ہو کے فوت ہو گئے، بیٹا انہوں نے جدو گدی نشین ہویا، انہیں ساری دولت جتنی بھی باپ نے کٹھی کی سی انہیں سب اللہ دی راج تقسیم کر دیتی غریبہ مسکینہ یتیمان۔ وہ مریدین جنہیں سنو بڑے حیران ہوئے۔ توجہ بھائی، صرف جیڑا کو مجبوری نال جی ڈیوٹی ہو انہوں اٹھن دی اجازت، دوسرے نہیں۔ توجہ بڑی گل سمجھن والی حضرات،
وہ جس نے بیٹا گدی نشین ہویا نا تو انہیں ساری دولت اللہ واسطے بڑھ دیتی. مرید آکھن لگے بھی سرکار تھوڑے والد صاحب نے انہیں دولت کٹھی کی سی تسی ساری اللہ دے راہ خیرات کر رہے ہو, کیا تھوڑا مقام انہوں نے زیادہ ہے یا تسی زیادہ ولایت چکے چلے گئے ہو؟ انہوں نے کہا مریدو فقیرو دوستو ساتھیو ایک دولت ایک سپ ہے اور انہوں نے یہ منتر آتا سی انہوں نے کٹھی کی سی. مینوں یہ منتر نہیں آتا, میں ڈرنا کدھر گمراہ نہ ہو جاواں. بھائی یہ دولت بھرا نو بھرا تو دور کر دیندی ہے, یہ دولت پیو تے پتر وچ نفرت پا دیندی ہے, یہ دولت بہنا بھراواں وچ جڑا نفرت پا دیندی ہے. تے کدی کسے دے نال گئی ایمان نال دسو جنہاں نے کوٹھیاں بنا لیاں, بنگلے بنا لے, کاراں بنا لیاں, لوکاں دا خون نچوڑ کے بھراواں تے بہناں تے غریباں تے مسکیناں نو لٹ کے جنہاں نے بینک بھر لے, جدو مرے نے کوئی نال لے کے گیا کچھ ہے پتہ نہیں کفن بھی نصیب ہونا ہے کہ نہیں. ایک علاقے کے اندر ایک بندے دی لاش آئی, لاوارث لاش, کوئی پتہ نہیں کون ہے کتھوں دا ہے. مسجد وچ اعلان ہویا لاوارث لاش ہے, چندہ منگ کے دے واسطے کفن جڑا کفن دفن دا انتظام ہویا. دفنان تو بعد پتہ چلیا کہ فلاں وڈے پنڈ دا وڈا نمبردار سی. حضرات جیڑی دولت نفرتاں پان والی ہے کیوں دی حوث چ لگے ہے کہ میرے کو زیادہ آ جائے, میرے کو زیادہ آ جائے, میرے کو زیادہ آ جائے. یہ اللہ دا انعام ہے, اگر وہ عطا کرے جائز طریقے نال حلال طریقے نال آئے تو ٹھیک ہے الحمدللہ. لیکن بھرا دا مال ضبط کر کے, بہن دا مال ضبط کر کے, او دا حق ضبط کر کے, غریب دا حق ضبط کر کے اس طرح دولت کٹھی کرنی یہ میرا وبال ہے اور بندہ گمراہی دی طرف چلا جاتا ہے, ہدایت دے رستے تو ہٹ جاتا ہے. آج نے پروگرام دا درس ہے وے حضرات کہ اللہ دی رضا تے راضی رہنا. یار میں بھی ممبر تے بیٹھ کے کہنا, علماء بھی کہندے نے کہ بھائی صبر کرو, اللہ تے بھروسہ کرو, توکل کرو, مگر ساڈا ایک ذرہ بھی نہیں. تسی بھی اپنے اندر جاتی پاؤ, میں بھی پائیے کہ اللہ تے بھروسہ کرنے, اللہ تے توکل ہے ساڈا. حضرات اسی تے کھچا تانی چ لگے ہاں. اے بڑے بڑے علماء دولت دے لالچ دے اندر, جاہ جلال دے لالچ دے اندر شریعت مصطفیٰ دیاں دھجیاں بکھیرے لگ گئے, شریعت مصطفیٰ دی مخالفت دے اندر آئے اور انہاں نے کتاب لکھی گاں دا ذبیحہ حرام ہے, شراب دیاں دکاناں, خنزیر دے گوشت دیاں دکاناں, اور جناب مسجد مسمار یعنی انہوں نے شہید پرانیاں ہو گئی نے, یہ شریعت پرانی ہو گئی ہے. تے اس دین دا نام رکھیا دین اکبری. کی نام رکھیا؟ جاگ دے ہو سب, دین اکبری. اے ان اکبر نے, جلال الدین اکبر نے انہیں اعلان کر دیتا کہ فلاں دن فلاں میدان دے اندر اے بڑے بڑے امیراں دیاں انہاں دی دعوت ہے, انہاں نو جیڑا دعوت آئے گا دی ضیافت کیتی جائے گی, اللہ کھانے دیتے جان گے, عزت دے نال نوازیا جائے گا, انعام و اکرام دیتے جان گے, مال و دولت دے نال نوازیا جائے گا. جلال الدین اکبر ایک اہم اعلان کرنے والا ہے. حضرات بادشاہ سی, انتظامات کیتے گئے, دور دور میلہ تک خیمے لگ گئے, تمبو کناتا اعلیٰ قسم دیاں لگ گئیاں, راما چکلین بچ گئے, اسٹیج بہترین, دسترخوان لگ گئے, اعلیٰ قسم دے بہترین کھانے, نمکین اور مٹھے اور طرح طرح دے ود تو ود کھانے. اور جتنے امیر آئے انہاں نو نواب دا لقب دیتا گیا, فلاں علاقے دا نواب, فلاں علاقے دا نواب, فلاں علاقے دا نواب. علماء مفسرین فرماتے ہیں جتنے نواب نے نا
دین دے غدار نے. فلانا نواب یہ ادو بھی انہوں نوابیاں ملیاں نے تے دین دی غداری چ ملیاں نے. جدو دین دے غدار بنے انہوں نے اسلام واسطے نرم گوشہ اختیار کیتا. انہوں دولت حاصل کرنے واسطے جدو اسلام کا مذاق اڑایا تے امیراں تے بادشاہاں نے انہوں نواباں دا لقب دیتا. جنے نواب نے سب جھوٹے تے دین دے غدار نے. یاد رکھے جی حضرات، دور دور تک جناب میں کناتا لگ گئیاں. اعلیٰ قسم دے جناب من مخمل دے ایک کلین بچ گئے. اعلیٰ قسم دے کھانے، اعلیٰ قسم دا انتظامات ہو گئے. اور جناب من بہترین میٹھے تے ٹھنڈے پانی. اندازہ کرو جدوں کو بندہ کسی شادی حال میں جاتا ہے اور شادی حال میں جا کے اعلیٰ کسی امیر دی شادی ہوئے، ایک کھانا نہیں کئی کھانے ہوندے نے. اے بندہ سوچدا میں کیڑا چھڈاں تے کیڑا کھاواں. بہترین قسم دے کھانے ٹھنڈے تے مشروب تے اعلیٰ تے دودھ طرح طرح دیا جناب من اس نے لگوا دیتے. اور بدبختی یہ کہ بالکل اپنے اس ضیافت اس انتظامات دے سامنے انہیں ٹوٹیاں ہوئی صفاں بچھوائیاں پھٹیاں تے پرانیاں تے ٹوٹے ہوئے مٹی دے لوٹے رکھے تے گرم پانی لوٹیاں دے اندر تے سکے ہوئے ٹکر روٹیاں سکیاں ہوئیاں تے باسی دال انہیں انتظامات کر کے تے پھٹے پرانے نے تمبو تے کناتا لا کے انہیں بدبختی ہے انہیں اس پرانیاں صفحہ تے سکی ہوئی ٹکراں دے ہوتے تے پھٹے پرانے جناب تمبوਆਂ دے ہوتے انہیں اپنے سامنے لکھے دربار محمدی ہے. انہیں دین دا مذاق اڑایا، نبی پاک دا نام استعمال کیتا پرانیاں پھٹیاں صفحہ تے سکے ہوئے ٹکراں تے ٹوٹے ہوئے لوٹیاں تے باسی دال تے گرم پانی تے. وہ اعلیٰ کھانے چھڈ کے دنیا دار ٹھنڈے تے میٹھے پانی چھڈ کے کوئی گرم پانی وال جائے گا؟ مرغن غذاواں چھڈ کے کوئی سکے ٹکرا وال جائے گا؟ بہترین کلین وچھے خوشبوداراں نوں چھڈ کے کوئی ٹوٹیاں تے پھاٹیاں صفحہ تے جا کے بوے گا؟ اس بدبخت نے اتنے لکھیا دربار محمدی، اپنے ان پاسے لکھیا دربار اکبری. اس وقت دے تمام علماء صوفیاء خاموش نے، سب نے سنی انسنی کر دی تھی. لیکن میرے دوستو جہو جی بیماری ہوئے اللہ ہو جائے علاج کر دے. نمرود جیسی بیماری آئی اللہ نے ابراہیم علیہ السلام علاج بنا کے کلیا. فرعون جیسی بیماری آئی اللہ نے موسیٰ علیہ السلام علاج بنا کے کلیا. نبی پاک تو بعد نبی کوئی نہیں سی ہونا. اے بیماری جلال الدین اکبر آیا نبی پاک دا مذاق اڑانے والا تے اللہ نے شیخ احمد سرہندی حضرت مجدد پاک سرکار نو علاج بنا کے ٹوریا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت. حضرت مجدد پاک سرکار نے آپ نے جڑے ویلے سنیا اور جناب اپنے چند فقیرانوں اپنے چند مریدانوں جڑے منن والے سن جڑے مرید سن ہلکا ارادہ دے اندر سن انہاں فقیراں درویشاں نقشبندیاں نوں نال لیا. فرمایا آؤ ذرا چل کے اے حال ویکھی اکبر دے دربار دا. آپ نو پتہ نہیں سی کہ اس نے دربار محمدی دا مذاق اڑایا وے. میرے آقا میرے ملجا میرے مولا میرے ماوا اے بدعا دے چہرے والے والل دیا زلفا والے حامیم دیا کڑلا والے یاسین دیا سہریا والے اے چن نو قدمہ چ بلان والے سورج نو
عرشاں پر جان والے درختاں نو قدماں چ بلان والے اے عرشاں میرا ہے دا مذاق اڑایا گیا وے حضرت مجدد پاک سرکار نو پتہ نہیں سی فقیراں نو نال لیا اور فرمایا او ذرا اکبر دے حالات ویکھیے اوتھے جا کے جڑے ویلے حضرت مجدد پاک سرکار نے ایدا شاہانہ ماحول ویکھیا ایدا شاہانہ لباس ویکھیا امیر ویکھے سفیر ویکھے وزیر ویکھے اعلیٰ کھانے ویکھے سامنے ٹوٹیاں ہوئیاں صفا تے جدوں نظر پئے اُتے دربار محمدی لکھیا ویکھیا حضرت مجدد پاک سرکار دی غیرت نو جوش آ گیا آپ دے رونگٹے کھڑے ہو گئے آپ پریشان ہو گئے فاروق اعظم دی 88ویں پشتا بیٹا فاروق اعظم دے خون نے جوش ماریا حضرت مجدد پاک سرکار حیران ہو گئے سرکار دا نام لے کے اکھاں وچ چھما چھما آنسو بہ نکلے روئے سوچیا اکبر جلال الدین اکبر بے ایمانہ ایک ہی مذاق اڑایا میرے آقا دا بہرحال میرے دوستو اللہ نے اپنے ولیاں نو طاقت عطا فرمائی حضرت علی وقار توجہ فرمائی حضرت مجدد پاک سرکار آپ نو غصہ آیا چاہو جلال آیا حضرت عمر فاروق دی 88ویں پشت دے اندر آپ دا حسب نصر عمر فاروق دے نال ملدا ہے اے فاروق اعظم دا جوش تے جذبہ آپ دے سینے دے اندر آیا آپ نے جناب من اپنے فقیراں نو فرمایا اے ٹٹیاں صفا تے بیٹھ جاؤ سند کرو گے اللہ اکبر کیا ضرورت اسی تواڈے نوکر تے خادم ہاں فرمایا اتنے میرے نبی دا نام لکھے ہیں اور سرکار دے نام تے ٹوٹیاں صفا تے سکے ٹکر برداشت کرو گے فرمایا جڑا نبی دے نام دے سکے ٹکر کھاوندا ہے خدا دی قسم انور سے اولاد مزہ آ جاتا ہے نبی پاک دے نام دے سکے ٹکراں تو کرونا اعلیٰ خوراکاں قدماں تو باہر کے سٹیے ایسا کھانا جڑا دل وچ نوست پیدا کرے ایسا کھانا جڑا اللہ دی یاد تو روکے ایسا کھانا جڑا انسان نو بے ایمان تے گمراہ بنائے ایسے کھانے نو سلام کرنا چاہیے دوروں ہی تے جے سکا ٹکر ملے لیکن روحانیت تے اضافہ ہوئے تے خدا دی قسم اعلیٰ کھانے نالوں بد کے کہہ رہے ہو حضرت سنون مصری رحمت اللہ علیہ آپ نے مطلب ہوتا ہے 10 سال تک آپ نے اپنی زبان میں لذیذ کھانا رکھ کے نہیں دیکھا سکی کو ٹکر نہ برکا کوئی مطلب روٹی اپنا مرچ نال پلا کے نہ کھا لے وقت گزاریا نفس نال یاد کرتے رہے رمضان شریف کا مہینہ لنگ گیا صبح عید ہے توجہ ذرا جنہاں نے سکے ٹکر کھا کے پڑھیا ہوئے نا اسلام اپنی کیتیاں ہون تے پھر انہاں دی تقدیر ویکھنا حضرت خواجہ سنون مصری رحمت اللہ علیہ آخری رات صبح عید ہے اندروں نفس نے کہا کہ یار سارے نے سویرے لذیذ اعلیٰ اعلیٰ کھانے پکانے نے اے سنون مصری تو بھی اپنے نفس نو راضی کر لے ایسا بیٹا سدھے ہو بیٹا مہربانی تھوڑی بڑی کم کی گلاں نے بیٹا ذرا سنو گے تو یاد رکھو گے اے اسلام دیا باتاں توجہ حضرات خواجہ سنون مصری نے جڑے اندروں آواز آئی نا نفس دی تے اللہ والے کیویں اصلاح کردے نے فرمایا ٹھیک ہے صبح تینوں لذیذ کھانا کھواواں گا پر شرط ہے
ساری رات نفل پڑھ تے پورے نفل پورا قرآن پڑھ. اپنے آپ کو ختم کر کے کہنے لگے یہ کرے گا تو سویرے لذیذ کھانا کھواواں. اسی تے جیڑی مسیطے آبد لمبیاں تراویاں کر دیاں چلو کسے اور جو چلنے ہیں. لمبیاں تراویاں چھڑ کے اور پاسے دس جانے ہیں. یہ مجبوری نہ پھنس بھی جائیے کہ بیٹھے رہنے اج کر کے تے جدوں رکوع حافظ صاحب جان پھر فٹافٹ اتنی دل کرے کہ عام بھی ہویا کہ نہیں ہویا چل. تے جے اللہ کرے کہ پہلی نیت کے کھلو جی تے کبھی اس پاسے پھرن لگ جانے ہیں کبھی ادھر نہیں لگتے. یہ نہیں آباد وہ دی وجہ کہ ساڈے اندر روحانیت نہیں. اور جنہوں نے نفس کی اصلاح کی تھی ساری رات نفل پڑھے پورا قرآن نفل چ پڑھیا تے دل اکتائے ہی نہیں. صرف اگلے کو سمجھ آئی پچھلے بھی آپ تھوڑی جی کڑوی دوائی ہے تھی ذرا کہ برداشت کرو. شعر و شاعری میں الحمدللہ مرشد کی نگاہ کر لینا تو چوندیاں گلاں بھی بڑے سنا سکنا لیکن مقصد اولیاء کی زندگی تواڈے سامنے پیش کرنا ہے کہ انہوں نے اپنی اصلاح کیویں کیتی اور کیویں دین متین دے واسطے لڑے. حضرات یاد رکھو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی شے دی متواتر عادت نہ پاؤ. یہ مثال میں تو دینا ایک بندہ رات کو روز دودھ پیندا ہے جدھر نہیں لگے گا انہوں نیندر نہیں آئے گی وہ پھرے گا چاہ تو پھرے گی دودھ لگ جائے. چاہ پینے والے نے جی عادت پائی وہ چاہ پاوے وہ جتھے مرضی جانا پائے. سگرٹ پینے والا روزے والے جی تکاب ہے انہوں بچارے برف ہی پئی ہوتی کہڑے گھوگو بولے روزہ کھلے تے میں لیٹرین چ جاواں تو اتنے جا کے سگرٹ لا لینا. عادت نہیں پانی چاہیے بندہ تنگ ہوتا ہے. حضرات توجہ میرے مسلمان بھائی ذرا غور کرے آجے. اے حضرت خواجہ درون مصری رحمت اللہ علیہ آپ نے ساری رات نفل پڑھے پورے نفلاں دے اندر پورا قرآن پڑھیا دل اکتایا نہیں گھبرائے نہیں. ایک کھانا تیار کیتا صبح جڑے ویلے زبان تے رکھن لگے اندروں آواز آئی میں 10 سال بعد لذیذ کھانا کھانے واسطے میں کامیاب ہو گیا. نفس نے آواز دیتی فوراً رکھ دیتا آدھے نے تینوں کامیاب نہیں ہو دینا. حضرت دی وقار بہ گئے. پھر کی ہویا تھوڑی دیر گزری باہروں کوئی آیا کسی آ کے دروازہ کھٹکھٹایا. آپ باہر آئے پوچھیا کون ہے انہیں تھال کھانیا دا ہاتھ چ پھڑیا ہے. پوچھیا کون ہے کہن لگا ہے تواڈے علاقے دا فلاں محلے دا امیر ترین آدمی آخر کیوں آیا ہے آخر کھانے تواڈے واسطے لے کے آیا ہاں. آپ نے فرمایا کیوں آخر راتی ستا سا قسمت جاگ پے خواب دے اندر نبی پاک دی زیارت ہوئی. سرکار نے فرمایا او میرے غلاما اے جڑے کھانے اپنے واسطے پکائے اے میرے یار میرے غلام زنون مصری نو دیکھیا نالے سلام دے نالے آکھی تیرے نبی نے آکھیا اج دی دیہاڑی ساڈی وجہ نال اپنے نفس نال صلح کر لے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. حضرات دی وقار اے جدوں میرے دوستان عزیز بندہ انجی صلاح کردا ہے پھر نبی پاک دی طرفوں سلام بھی آ جاندے نے حضور دی طرفوں پیغام بھی آ جاندے نے حضور دی طرفوں کھانے بھی آ جاندے نے پر شرط وے سونے دا بن کے دے خدا دی قسم جیدہ کوئی
پورے کر سرکار نال باطن دا حال پختہ کر خدا دی قسم تیری رہنمائی فرمان گے اور شاعر کہندا ٹوٹے دلوں کے سہارے محمد ٹوٹے دلوں کے پڑھ لو ٹوٹے دلوں کے سہارے محمد ہے بیچاروں کے چارے محمد سب پڑھیے صلی اللہ علیہ گونج پہ جائے صلی اللہ جنہوں نبی پاک نال پیارے حکم بھی ہے میرے آقا دا جدوں نبی پاک دا نام لیا جائے درود پڑھیا کرو پڑھو صلی اللہ اے پچھلے بھی اونچی پڑھو صلی اللہ مجھے دنیا والا لوارس نہ سمجھو او مالک ہے میرے پیارے محمد کہہ لو مالک ہے میرے ذوق نال مالک ہے میرے سارے نہیں بولنے پہ جڑے جڑے سمجھ دے ہو ساڑھے مال دا ساڑھے عزت دا ساڑھی اولاد دا ساڑھی ساری کائنات دا مالک کملی والا ہے وہ ذوق نال پڑھ لو مالک ہے میرے مزہ نہیں آ رہا ذوق نال اپنے آقا دا ذکر مالک ہے میرے پیارے محمد مالک ہے میرے مالک مالک ہے سون دا ٹائم اج دیگر سرکار دے نام کر دے مالک ہے میرے حضرات بات دور نکل گئے حضرت مجدد پاک سرکار آپ نے اپنے غلامانو فرمایا نہ ٹوٹیاں صفا تے پو گے انہاں کیا حضور حاضرہ گرم پانی پیو گے انہاں کیا حضور حاضرہ اے میرے آقا دے دربار دے اے سوکے ٹکر کھاؤ گے انہاں کیا سرکار حاضرہ مجدد پاک نے تلوار نہیں لئی سوٹی لئی جتھے تلواراں کام نہیں کردیاں نیزے تے ڈالاں تے انیاں تے بندوقاں کام نہیں کردیاں فقیر دی دعا کام کر جاندی مجدد پاک سرکار نے تلوار نہیں پھڑے چھڑی پھڑی اپنے مریداں دے چار چفیرے لکیر کھچ
پھر دعا واسطے ہاتھ اٹھائے، دعا واسطے ہاتھ اٹھائے، اے میرے اللہ تیرے نبی دے نام دے نال مذاق کیتا گیا ہے، اللہ جلال الدین اکبر ظالم انہیں میرے نبی دی توہین کیتی ہے، اللہ اس ظالم نو برباد کر دے، فقیر دی دعا قبول کر لے۔ ایڈ کر کے ہاتھ چہرے تے پھیرے، کھبیوں سجیوں اگوں پچھوں کالیاں گٹاواں چڑھائیاں، جی آکو اے کالیاں گٹاواں کالے بدل چڑھائے، سخت قسم دی ہنیری چل پے، طوفان آ گیا، اے اللہ دا ولی کھلے کے ویکھدا پیا، اے امیر وزیر سویر ایک دوجے چ وجڑ پے، تمبو اڑ گئے، کناتا اڑ گیا، انہاں دے آلو کھاڑیاں دے مٹی پہ گئے، انہاں دے دودھ مشروباں دے اے مٹی پہ گئے، دسترخوان اڑدے پھر، تمبو کناتا پاڑدیاں پھر، اے نواب تے وزیر دے سفیر ایک دوجے دے اندر وجدے پھر، کوئی ڈگدا پیا کوئی مردا پیا، فقیر سامنے کھلو کے گستاخاں دا تماشا پیا ویکھدا۔ اللہ اکبر۔ جدو مشکل پہ گئے اللہ دے ولی تقدیراں بدل چھڑ دے، میاں محمد بخش سرکار نے فرمایا نا، آپ فرماتے نے مشکل پوے، آپ فرماتے نے ہر مشکل دی کنجیاں رو، تے ہاتھ ولیاں دے آئے، پیر نگاہ کرے جس ویلے، تے مشکل رونا آپ نے وہ سوٹی دے میں لکیر کھینچی سی نا، فقیر اندر سکون نہ بیٹھے، جی آتو اے جلال الدین اکبر، اے بھی جناب من تخت دی کرسی تے بیٹھا ہوئے آسے، انہیں جڑے ویلے ویکھیا حال مندہ ہو گیا ہے، اے بھی اٹھیا دوڑے اپنے محلہ وال، ایک تمبو کنات، اے جڑا قلعہ گلیا ہونا ہے پارا قلعہ سے، اس قلعے رو ہوا نے زور لگایا، او قلعہ زمین چو نکلیا، اڑ کے اے جلال الدین اکبر دے متھے تے بچا، چکر کھا کے تھلے گریا، اے راوی کہندے نے 3 دن پیا رہیا یا 7 دن پیا رہیا، 7 دناں دے بعد اٹھیا تے جنازہ ہی اٹھیا ہے۔ فقیر دی دعا اٹھی، ہاتھ اٹھے
لوکی آدھے نے کوئی کچھ نہیں کر سکتا. میں کیا چلیا ساڈے تے کر سکتے ہیں. خدا دی قسم کھا کے کہنا دعا نے جتنے بھی ماشاءاللہ میرے پیر بھائی نے ساڈے تقدیراں بدلنے نے. میں کوئی نہ خطیب سا نہ کوئی امام سا, میں ایک دنیا دار سا, درزیاں دا کم کردا سا. اور عام دنیا دار میرے لڑکے نے انہاں نالوں بھی حالت پیڑی سی. مینوں کسے تعارف کرایا کہ ایک مرد کلندر ہے جڑا او دی نگاہ تھلے آ جائے تقدیر بدل چڑھ جائے. کچھ کہہ دے. انہیں آخیا ایک نہیں ہزاراں چور ڈاکو زانی شرابی قسم کے لوگ وہ دی محفل چائے, انہیں نگاہ پائی, وہ متقی پرہیزگار بن گئے. داڑیاں رکھ لیاں, پگڑیاں بن لیاں, مسواکاں جیب وچ 5 وقت دے نمازی تہجد گزار ہو گئے. چوریاں چھڈ گئے, ڈکیتیاں چھڈ گئے, ہیرا پھیریاں چھڈ گئے, بے ایمانیاں چھڈ گئے, شراب نوشیاں چھڈ گئے. اس آخیا 3 بستیاں نے سندھ دے اندر جنہاں چو بزرگ رہے نے, کوئی 9-10 سال کی بچی اتنے بے پردہ نظر نہیں آتی. مرد تے مرد رہ گئے, عورتاں 5 وقت دیاں نمازی اور تہجد گزار نے. پورے پنڈ دے اندر کوئی خیر شری کم نہیں ہوتا. میں کہا جی انہوں نے پتا, انہوں کہ ہے دور نے, پر جے سمجھے تے مدینے والے نالوں مدینے والا انہوں تو نیڑے, مدینے والے تو نیڑے. ساڈا آقا مدینے میں ہے نا, لیکن مومنہ دیاں جاناں تو زیادہ قریب ہے. تے بزرگ فرماندے نے سر دا کعبہ خانہ کعبہ, دل دا کعبہ مرشد ہے. اچھی آکھو نا, دل دا کعبہ مرشد ہے. آکھے ہو نہ بولو جڑے جاگدے ہو ذوق والے, اچھی بولو دل دا کعبہ. میاں محمد بخش سرکار نے بھی فرمایا ہے, آپ فرماتے ہیں دیس مرشد دا خانہ کعبہ, حج ضرور کریے لگے سندھ چرئی دینے ضلع نو شہر و فیروز ہے. کراچی والے مین روڈ دے ہوتے کنڈیارو شہر دے باہر درگاہ اللہ باد شریف ہے. میں کہنا دا نام کہنے لگا, انہاں دا نام محمد طاہر ہے. پیار نال سجن سائیں کہی دینے. کی آندے نے بابا بھولے شاہ سرکار دی نگری آ رہے ہو, داتا صاحب دا نام لینے, خواجہ صاحب دا نام لینے, سارے ساڑے سیران دا بولو, سارے ساڑے سیران دا. سجن سائی سرکار دا بھی نام لو, رب راضی ہوئے گا, ولیاں دا نام لئیے. کی پیار نام لئی دینے. انہوں نے عاشق نے اپنے شعر وچ تعارف کرایا ہے, آندا عمل کرن دا ٹنگ سکھاوے سجن پیر پیارا, اللہ آباد نورانی بسے نال تحصیل کنڈیارا, ضلع نو شہر فیروز کولو لگے مین روڈ, ہوش کر غافلہ چھڈ رسماں تمام بڑھ نبی دا غلام, ہوش کر غافلہ. میں جدوں انہاں نوں ویکھیا, انہاں دی پہلی نگاہ رحمت میرے تے پئی. تے تواڈے سامنے میں خطیب بڑے ہیں,
نشہرہ میرے کنٹ صرف جمعہ پڑھانا 25,000 روپیہ 4 جمعہ دا دیتے ہیں امام بنا دیتا خطیب بنا دیتا کپڑا دیا رہا ادھر آخر ہی چلو اپنے بچے کا صحیح کپڑا لگوٹا ہی صحیح ٹھیک اور جدو میں توبہ کی تھی مرشد کی نگاہ پہ میں ایک ایک قمیض دے پیس جڑے جڑے مینوں یاد سن گھر جا جا کے دے کے آیا نالے معافی منگی بھائی تہاڈی مہربانی میری غلطی ہے میرے دوستا اے بھی مرشد کی نگاہ جی اللہ اکبر اللہ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرمائیو او مرد ملے تے درد نہ چھوڑے تقدیر مبرم ہوتی ہے جیڑی تقدیر مبرم ہے ولیاں دی دعا نال ماں باپ دی دعا نال کسی نیک عمل نال بدلتی رہتی ہے اونچی آکھو سبحان اللہ جلال الدین اکبر مر گیا او دا پتر اورنگزیب بادشاہ بنیا اے بچپن تو ہی چونکہ بادشاہ دا پتر سی تے پیو گمراہی دے رستے تے چلیا شرابی سی ہر ویلے شراب کے نشے چ رہنا حضرات علی وقار ابو فضل اور فیضی جڑا اے علماء سو اے جہنم دے جڑے خنزیر بن گئے سن انہاں نے جناب اے اورنگزیب نو بھی کافی جناب وڈیایا لوکاں نے آکھیا اے جناب جڑی شریعت تواڈے باپ دی ہے اے دین اکبری جڑا وے ایدی سب تو بڑی رکاوٹ اے مجدد پاک سرکار نے اگر مجدد پاک نو ختم کر دے اے دین اکبری بڑا عروج پائے گا اے اورنگزیب شرابے سے انہیں آخیا جناب بلاؤ مجدد پاک نو انہیں آخیا سرکار تواڈے دربار دا اصول ہے جڑا تواڈے دربار چاہتا ہے وہ سجدہ تعظیمی کرتا ہے اے مجدد پاک نے سجدہ تعظیمی نہیں کرنا اس آخیا جڑا میرا تخت جتھے میں بیٹھنا وا وہ سامنے ایک باری بناؤ اس باری دے وچوں جڑا لگ کے آئے گا ایٹومیٹک میرے اگے جھک جائے گا باری بن گئی مجدد پاک نو دربار وچ بلایا گیا آپ جڑے ویلے اس باری دے کول آئے ساری گل سمجھ گئے نبی دی حدیث یاد آ گئی اتقو بفراست المؤمن اے اللہ دا بندہ اللہ دے نور نال سارا کچھ ویکھ لیندا ہے جے اللہ دا بندہ اللہ دے نور نال ویکھ لیندا ہے تے جیڑا اوندا آقا مدنی تاجدار اودی نظر دا کی عالم ہوے گا جی ولی دی نگاہ بیٹھا مدینے چ ہوے فاروق اعظم نبی نہیں ولی ہے مدینے دے منبر تے بیٹھا ہوے ایران وچ فوجاں دی کمان بھی کردا ہوے سبحان اللہ
کام لگا رہنا 1 گھنٹہ تقریباً ہو گیا ہے توجہ بات کو ختم کرنے ہیں میرے دوستو میرے نبی دی نظر آکھو سبحان اللہ میرے نبی دی نظر آکھو نا سبحان اللہ میرے نبی دی نظر میرے نبی دی نظر میرے نبی دا ویکھنا آلہ حضرت عظیم البرکت فرماتے ہیں سر عرش پر ہے تیرے گزر آقا عرشان تو بھی اترے ہوئے سر عرش پر ہے تیرے گزر اور دل فرش پر ہے تیرے نظر ملکوت ملک میں کوئی شے اے مشرق مغرب شمال جنوب عرش فرش لوح قلم او ملکوت ملک میں کوئی شے اور نہیں وہ جو تجھے پہ عیاں نہیں سر عرش پر ہے تیرے گزر یہ اورنگزیب جڑے لے بیٹھا انہیں باری بنا لئی مجدد پاک سرکار نے بلایا آپ باہر آ کے بیٹھے ابھی یہ مقصد ہے کہ میں چوک کے جاواں اے توجہ کرنا مجدد پاک سرکار نے پہلا جُتی اگے کی تھی پہلا لت اگے کر کے جُتی وکھائی کہ جیڑی طاقت تے جیڑی بادشاہی تے تو بیٹھا فقیر دی جُتی دے اور میں تیرے تخت و تاج نو جُتی دے برابر سمجھنا سارے ویکھ کے حیران ہو گئے یہ الٹ کم ہو گیا انہیں بجائے انہیں کر کے ہوندے نے میں نے جُتی وکھائی ہے سرکار ایک قدم کلیا پھر دوجا کلیا پھر آپ گئے حضرات سامنے جڑے لے آیا مجدد پاک سرکار نو کہنے لگا کہ تسی اپنے جڑے کام نے نا ساڈیاں رکاوٹاں تو باز آ جاؤ حضرت مجدد پاک سرکار نے فرمایا سنو شرابیہ ڈرے نہیں چار تے قتل کروا دے کوئی پرواہ نہیں آقا دے نام تے جان جاندی ہے تے جائے آقا دے نام تے جان جاندی ہے تے آقا دے نام تے جان جاندی ہے تے شیر پڑھ دی ذوق نشیر دا اکھو سبحان اللہ جے کر یار دے نام دا ملے میرا او چوڑی پا لئیے تھلے سٹیے نا سارے نے پکا یقین ہے
مدد تو پکا ٹکٹ کرا کے آیا ہوئے ہر کسی ٹر جانے تے یار جے کر یار دے نا تے ٹر جائیے خدا دی قسم ممتاز حسین صادری نبی دی ناموس تو شہید ہویا کائنات نا پہ لیندی علم دین غازی نبی دے نا تو کبیا منبر تے خطبے پڑھے جا رہے ہیں خادم حسین رضوی نبی پاک دی ختم نبوت واسطے پیارا دینا گیا کائنات نا پہ لیندی اچھی اب اور بھی ٹھنڈا ہو دے ہو زبان اللہ مر جانے زندگی نبی دے صدقے ملی یہ سرکار دے نا تے ٹر جائے خدا دی قسم لاجوپال نے اور پھر میاں والی دی جیل دے اندر حضرت علی مرتضیٰ دا نور علم و دین نو لین آ جاندے نبی پاک دی کچہری چ لے جاندے اور جے چاہنا نبی دی کچہری چ جانا پھر سرکار دے نا تے وک جا اللہ اکبر حضرات توجہ میرے مسلمان بھائیو ذرا غور کرنا اے جناب من حضرت مجدد پاک سرکار نے اے منہ توڑ جواب دیتا فرمایا ساڈے مصطفیٰ آقا دی شریعت مذاق اڑانا تیرا پیو ٹر گیا اے تم ہی اسے لین سے لگے آوے باز آ جا تیرا برا شر ہوئے گا اے مار بھی سکتا سی کہن لگا قید کر لو قیدی بنا کے جیل وچ ٹر گئے اذان دا ویلا ہویا مجدد پاک نے جیل وچ اذان پڑھے نہیں پتا ہوندا میں چوک کے میں بولنا تے تساں بھی چوک کے سبحان اللہ کرے بولنے کا میرا ارادہ کوئی نہیں سی پر تہاڈا ذوق تے مرشد دا فیض ہی آ گئے اچھی کہہ دیو بس ٹھنڈے نہ بولو مختصر حضرات نے وقار حضرت مجدد پاک سرکار نے اذان پڑھی اللہ اکبر ایسی روحانیت نال ایسی توجہ نال اذان پڑھی سکھ ہندو عیسائی یہودی گناہگار مسلمان جنہیں بھی جیل سن سارے دے دل ہل گئے اے جناب من سکھ بھی دوڑ دے آ گئے ہندو بھی آ گئے یہودی عیسائی گناہگار مسلمان بھی آ گئے ایک باری اذان پھر سنا آپ نے فرمایا اذاناں ہوندیاں رہن گیاں اور جڑے مسلمان گناہگار ہو توبہ کرو گناہ مت توبہ کرو اور جڑے یہودی عیسائی ہندو سکھ ہو دلاں دی میل ختم کر کے میرے نبی دا کلمہ پڑھو اچھی آکھو حضرت علی وقار جنہیں بھی جیل دے اندر سن ہندو سکھ عیسائی یہودی سارے میرے نبی دا کلمہ پڑھ گئے جنہیں مسلمان گناہگار سن سارے توبہ کر لے نگاہ ولی میں وہ تاثیر دیکھے نگاہ ولی میں نگاہ ولی ولی
کتنے بولو جی چدان پانڈم ہو رہی ہے نماز ہو رہی ہے سب نمازی رب ذوالجلال والاکرام نے فرمایا یرید ان لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ فرمایا لوکی چاہتے نے دین اسلام نو مٹانا اللہ نے پورا کرنا ہے اچھا سنو گل میرے آگے بالکل یہ اورنگزیب جہاں بیمار ہو گیا پھر دورہ پہلا گیا پھر دوسرا دورہ حکیم ڈاکٹر طبیب بادشاہ سی کوئی نہ چھڈے دورے تے دورہ دورے تے دورہ دورے تے دورہ یہ جان بن گئی بڑے ڈاکٹر حکیم بڑے طبیب بڑے بلائے پر آرام توجہ ہے سب دی آرام کسی آخیا جی شفا لینی جی وہ جڑا جیل وچ مجدد پا کے نا وہ کو دعا کراؤ آدھا جاؤ بابا جی وہاں کو عزت نال عزت بری انہوں نے باہر کر دیا بلا کے لیاؤ حضرت مجدد پاک سرکار کو گئے حضور تہاڈی رہائی دا پیغام ہے فرمایا کیوں آگے اورنگزیب کو دورے تے دورے پہ پیندے نے تے تہاڈے کول دعا کرانی اور سنو اپنی رہائی دا نہیں سوچیا فرمایا جاؤ اورنگزیب نو آکھو تیرے پیو نے مسیتاں جڑیاں ٹوائیاں سن دوبارہ تعمیر کروا اے خنزیر دیاں دکاناں بند کروا خنزیر دا ذبیحہ بند کروا گائے دا ذبیحہ چینج کروا شراباں دیاں دکاناں بند کروا اے حرام زدگی دے اڈے بند کروا اذاناں تے تلاوتاں نو عام کروا اس لیے انہوں پیغام پہنچے انہیں کہا ٹھیک ہے ادھر دے دورے تے دورہ دے دورے تے دورہ آنا بچنا تائی جاؤ اعلان کر دو مسیتاں بڑھواؤ تلاوتاں قرآن دیاں کرو اذانہ دیو قائدہ ذبیحہ حلال جائز آکھو خنزیر دے گوشت دیاں دکاناں بند کرو جو کچھ دین اکبری جو نے کیتا سی نا سارا بند کروا دیتا مجدد پاک سرکار نے اس آنکھیں آ جاؤ جنہیں نائر کنڈیشن فرمایا چلو آؤ شیر و سارے بار جیڑا جیڑا سیدھا لگا بابا جی صرف تو اڈی رہائی دا آڈر ہے فرمایا کیوں اگیلا کوئی چور ہے کوئی چکا کوئی نفنگا کوئی بدماش ہے کوئی لٹیرا ہے فرمایا زبان کو بند کر اوے جنہیں چور چکے لٹیرے سن سارے مسلمان ہو گئے نا کوئی غوث کوئی ولی کوئی قطب کوئی ابدال نگاہ فرمائی سارے ولی بنا دے گا گئے اورنگزیب کو فرمایا میں نے ہاتھ چکنا تو تم ہی چک آپ نے دعا کی تھی لیکن آپ نے فرمایا رو آدھا میں کبھی زندگی جو جمعہ کبھی رویا ہی نہیں رونا آندا ہی نہیں آپ نے فرمایا نہیں رونا آندا رون ورگی شکل بنا انہیں رون ورگا منہ بنایا ادھروں رب دی بارگاہ وچ قبولیت ہو گئی جدو منہ بنایا تے اکھاں چ آنسو بھی آ گئے رب دی بارگاہ چ شفا آ گئی صحت یاب ہو گیا غلام بن گیا ایدی بیوی سی نور جہاں کون سی نور جہاں دا پرا سی آصف جا نور جہاں شیعہ سی آصف جا شیعہ مطلب نہ سی پہلے دین تے بنا ہویا ہن اورنگزیب نے اس دور کے اندر مسلک اہل سنت و جماعت تے بنا ہویا نور جہاں نے کہا اورنگزیب میرا دیوانہ ہے ایران چوئے نے مجدد بلایا مجتہد بلایا بلا کے کہنے لگی جو دل کردہ ہے شیعہ مذہب دا کام کھل کے کر
औरंगजेब मेरा दीवाना है, मेरे हुस्न दा मस्ताना है, मेरे इशारे पे चलता है, जरूरत ही नहीं बोले मेरे इशारे तो बगैर, खुल के शिया का काम कर। हजरातों ने शिया का मजहब फैलाना शुरू कर दिया और उन्हें एक किताब लिखी। उस किताब के अंदर उन्हें जरा पहला फिकरा लिखिया, उन्हें लिखिया जे उमरे खेश बेजारम दरी नामे उमर दारन। उन्हें आख्या मैं अपनी उम्र से बेजारम के दा नाम उमरे मुस्ताफी उमर सहाबिया रसूलों ने की थी। कहने लगा जरा मैंने होता तेरी उम्र के लिए बार बार उम्र कही तेरे मेरा दिल सड़ता है, मैं इस उम्र को बेजारम के दा नाम उमरे। जदों ये गल आम होई ना ते उलमा वक्त ने सुनी अनसुनी कर दी। मुजद्दद पाक सरकार को जदों पता लगे ते आप दी रगे गैरत और इश्क फड़की, आप सीधे डायरेक्ट औरंगजेब के महत्व आया। सुभान अल्लाह। चौकीदार पहरेदार खड़े ने, फकीर पैरों दियां जुतियां नाल ओदे कलीना नूं मसलदे ओदे सामने टुर गया। जी हां, क्या लगा औरंगजेब तेनू नहीं पता की हो रहा है? आंदा गुण की पे होंदा है? फरमाया तेरी बीवी नूर जहां ने ऐलान चो मुजतहिद बनाया है, जिन्हें मेरे अब्बा हजूर मेरे नबी दे गुलाम हजरत उमर फारूक की शान गुस्ताखी की थी है और किया कि मैं अपनी उम्र तो बेदार के ना उमरे। औरंगजेब ने कहा अच्छा, फरमाया दूर जाओ काम हो जाएगा। उन्हें नूर जहां बुलाया, उन्हें क्या सुना तेरा मुजतहिद आया है? कहती हाँ। आखिर फिर मैं उन्हें मिलना चाहता हूँ। करना बादशाही काम कर दो, बादशाही कामों च मसरूफ रहो, तो की क्या लगा नहीं मैं ज़ियारत करनी चाहना। उन्हें समझा शायद मेरी मुजतहिद दा मौत के दो गए। उन्हें कहा ठीक है कल दरबार लगेगा। दरबार लगेगा। हजरात तवज्जो फरमाना, चार चुफेरे राया बैठी है, बात खत्म है। चार चुफेरे राया बैठी है, नूर जहां बैठी है, आसफ जा बैठा है, औरंगजेब बादशाह बैठा है। एक नाम मुजतहिद नूं बुलाया, उन्हें काले रंग का लंबा जिहा जुब्बा पाया सी, सिर ते काले रंग की दस्तार, इंज लगता सी जिवें ऊंट झूमदा आउंदा पिया। नूर जहां ने अख दा इशारा किया, कह छड़े अपने दीवाना है। ओ मुजतहिद कहन लगा हाँ मैं लिखा है। इन्नी गल की औरंगजेब ने म्यान चो तलवार कढे, मारन लई छप्पिया। नूर जहां दरमियान चाहे, हजूर मेरा इमाम मेरा मुक्तदा है। फरमाया नूर जहां तेनू दिल दिता है, ईमान तेरे दिल तेरा ईमान मुस्तफा है। तलवार कड़ी सर तो तन जुदा करके परा मारे। अगर
مجدد پاک سرکار مقابلہ نہ کرتے اج یاد رکھو اس علاقے کے اندر شیعہ ہی شیعہ ہوتے اگر شیعہ مذہب نو مات دیتی ہے تے مجدد پاک سرکار نے اے اذاناں اے تلاوتاں اے مسجداں اے مجدد پاک سرکار دا فیض ہے مجھے کہہ دیو رب کے کہہ دیو پتر شاہ جہاں آیا شاہ جہاں 5 وقت کا نمازی تے تہجد گزار اب ایسا میری گلوں کے واسطے 17 کروڑ کا تخت طاؤس تیار کیتا گیا ادو جدو 2 روپے دا دیسی گھیو ایک سیر ملتا سی 2 روپے دی آٹے دی بوری ملتی سی ادو 17 کروڑ لگیا تخت طاؤس بنایا شاہ جہاں آیا استقبال واسطے افتتاح کرایا جا رہا ہے جڑے ویلے ویکھیا تخت طاؤس بنیا اے شاہ جہاں اتنے آیا کہن لگا پانی دا لوٹا لے آؤ اچھی کیا جی مزہ آئے گا بزرگوں کا فیض ملے گا اور کہنے لگے پانی دا لوٹا لے آؤ جن نے تخت بنایا سے اگر سرکار پانی لوٹا کی کرنا جے اخے تھے بیان کے وضو کرنا ہے انہیں کیا سرکار میں پیسے لائے لے میں بنایا ہے اگر انہوں پانی لگ گیا اے ضائع ہو جائے گا کروڑوں کا نقصان ہو جائے گا فرمایا تیرا کام بنانا سی استعمال میں کرنا ہے اتنے پانی پکایا لوٹے نال پانی نال وضو کیتا مسلح بچا کے نفل نیت لے نماز شروع کر دیتے سارے دیکھتے رہ گئے جب نماز پڑھ کے فارغ ہوئے کہنے لگے اے بادشاہ ہوتے نماز دا ٹائم ہی کوئی نہیں سے اے کیڑی نماز پڑھی گے آپ نے فرمایا فرعون واسطے اے ہاتھی دے دند دا تخت بنیا سے او دا دماغ خراب ہو گیا او نے آنا ربوں کو ملعالا کیا او میں تو آنا ربا مینوں او میرا یاد آ گیا اے تے بہت قیمتی ہے میں کیا کدھر تکبر دا کیڑا میرے دماغ وچ بھی نہ آ جائے اس واسطے میں تے پانی بھی روڑ چھڑیا ہے سجدہ شکر ادا کر کے سبحان ربی لایا کھیا اللہ کی حال ہے اللہ کی حال ہے میرے مسلمان بھائیوں اے مجدد پاک کی زندگی ایسے بزرگاں کا فیض لین واسطے نقشبندی سلسلے کے اندر داخل ہونا چاہیے اور وہی نقشبندی فیض سجن سنگ سرکار پہ برتا دے رہے بہت ایک لوگ نے معذرت نال میں بھی کافی ٹائم لے لیا شوق بن گیا سی حضرات اللہ میرا تھوڑا آنا قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات و شفا بنائے اعتماد میں دیکھ جڑے انتظام والے نے صرف انہوں نے اٹھن کی اجازت ہے کہ میں چاہتا ذرا 2-3 شعر اہل بیت اطہار دی شان سب ذکر ہو گئے نے محبت دے نال میرے مسلمان بھائیو اللہ اکبر میرے نال ذوق دے نال پڑھنا مل کے محبت دے نال بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا حسین
پاک دا فیض جڑا مجدد پاک اکھ چک پا کے گل کیتی علی پاک دا فیض ہی سارا مل کے کہہ لو بے مثال کر علی دا در علی دا در علی دا میرا سارا سامان علی دا میرا سارا سامان علی دا اے چندے دے مان علی دا اچھی کہہ دیو اے چندے دے ایمان علی دا اے دل علی دا اے سر علی دا دل علی دا اے سر علی دا گھر علی دا در علی دا او نارشت ضروری نے نا یار ضروری نے او دن حشر دے بخشش لے سرکار ضروری نے رشتے داریاں چھڑیاں پین دے چھڑ دے یاریاں چھڑیاں پین دے چھڑ دے مگر نبی دا دامن نہ چھڑی حسین دا دامن نہ چھڑی علی دا دامن نہ چھڑی صدیق اکبر عمر فاروق عثمان غنی دا دامن نہ چھڑی مجدد پاک سرکار اعلی حضرت دا دامن نہ چھڑی ایتھے بھی بیڑا پار اگے بھی بیڑا پار اللہ اکبر نانشت ضروری نے نا یار ضروری نے دن حشر بخشش لے سرکار ضروری ذوق نہ پڑھو بس بات ختم کریے اور دن حشر بخشش لے سرکار تھک گئے اور لنگر بہترین تانوں تقسیم ہو لگا کہ ظاہری لنگر تانوں تقویت دے گا باطنی لنگر بھی حاصل کرو ہاتھ کھڑا کر کے ذرا اور دن حشر بخشش لے سرکار ضروری نے اگے دی ہاتھ کھڑے نے سارے نہیں علماء رہن دو عوام اٹھاؤ دن حشر بخشش لے سرکار اور چھاٹے یار کدورت نو ایوے مار نہ ٹکرا تو ساڈا مسئلہ کہ او پنجان جے مننا ہے پھر چار ضروری او پنجان جے مننا ہے پھر چار ضروری نے یار زندہ صحبت باقی وآخر دعوہم ان الحمدللہ